مولانا محمد عثمان رضا عطاری صاحب آپ گریز تشریف لا چکے ہیں۔ اللہ رب العالمین کی علم عمر میں برکت عطا فرمائے اور اپنی آواز سے ہمارے دلوں کو منور فرمائے۔ آپ ذوق سنیے گا، ایک مرتبہ کہہ رہیے تاجدار ختم نبوت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ اکبر۔ تھکت نہیں بھائی؟ ہاں جی، اللہ اکبر۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء سید الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ وازواجہ وذریاتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ، إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا۔ احباب محبت اور پیار کے نال درود پاک پڑھنا ہے۔ الصلاۃ والسلام علیک یا، پڑھ لو درود پاک پڑھ لو، چنگی گل ہے، درود پڑھنا چاہیے۔ الصلاۃ والسلام الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ اجے تک پوری مسجد گونجی نہیں ہے۔ اللہ دے بندیو، جیڑا کوئی دوست جا رہا ہے آ رہا ہے اندے ول نہ ویکھو، تسی میرے ول توجہ کرو۔ میں تھانوں سبق سناؤن واسطے آیا، تسی میرے بڑے پیارے ہو تے بڑی محبت والے ہو، سمجھ آ رہی ہے؟ توجہ نال اور ادب دے نال درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے۔ جے قسمت وچ دیر کوئی نہیں، پند مدینے دا ڈھیر کوئی نہیں، اسی آپ تو ونجیے تے ونج نہیں سکتے، جے سونا بلاوے تا دیر کوئی نہیں۔ یا صاحب الجمال و یا سید البشر، من وجهك المنیر لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر۔ میرے کملی والڑے آ، میرے کملی والڑے آ،
आ जावी। ये नात भी है तो दुआ भी है। मैं कुछ होर कलाम पढ़ना सी लेकिन मैनू अलम साहब का हुक्म है कारी साहब तुसी इथों आगाज करना है ते जरा मुहब्बत ना सुनो। ये दुआ भी है किसी के मुंह विचों निकलिया अल्लाह ताला कबूल फरमाए कि साडे सारियां दा बेड़ा पार हो जाए। मेरे कमली वालड़े आ मेरे मरण ते आ जावी। अखां ताड़े लग गईया ने दीदार करा जावी। अखां ताड़े लग गईया ने दीदार करा जावी। अखां ताड़े नाल तुसी भी पढ़ लो। अखां ताड़े लग गईया ने दीदार करा जावी। और रो निकले के टुर गई अखां फेर भी खुलिया ने। तुसी मेरी मजाज के मुताबिक सुभान अल्लाह नहीं बोल रहे, इन गल नहीं बननी, मोहब्बत ना बोलो सुभान अल्लाह। और रो निकले रो निकले रू निकले रो निकले के टुर गई है अखां फेर भी खुलिया ने। ए मर के भी तकदिया ने मर के भी तकदिया ने एक झलक विखा जावे। ए मर के भी तकदिया ने एक झलक विखा जावे। अलामा साहब जेड़ा अजे तक नहीं बोलिया अगले लैन ते मैं वेखना किन्नी एक कंजूसी करदा है। मेरे आका दे गुलामो कंजूस ना बनो, मेरे आका दा जिक्र है। अज सरकार गौसे आजम दा जिक्र करना है। मुहब्बत नाल बैठो, अदब दे नाल बैठो, इश्क दे नाल बैठो। सोने पाकां दा जिक्र है जेड़ा भी दूरों नजदीक तू आ गया है। सोने उठन तो पहला साडी खाली झोलियां नू भर देई। ओ यार बोलो सुभान अल्लाह। कलाम साहब इन गल बननी नहीं जिवें बनाउंदे हैं। वाह भाई वाह, मैं थोड़ा अपना पुत्र भी हां ते भाई भी हां, थोड़ा सज्जन ते यार हां। जरूर बंदा दूरों आवे तो तुसा सुभान अल्लाह बोलना। डॉक्टर साहब हैं अपने तो भी सुभान अल्लाह बोलिया करो। हाजी साहब तवज्जो फरमाओ। अगला जुमला हुण मैं देन लगा, अगला जुमला मैं देन लगा तो वेखना दो चार बंदे बिल्कुल मुंह ताला मार के बैठे उन्हां दे मैं ताला तोड़ देना अल्लाह दे फजल दे नाल। समझ आ रही? वो तकरीर ही नहीं जिहदे विच तवज्जो ना होए। समझ आ रही? तवज्जो है तो तकरीर है भाई। जेड़ा थोड़ा ज़ौक लग रहा मैनूं लग रहा सिर्फ 15 मिनट तकरीर करा। समझ आ रही? अगर तुसा मेरे को तकरीर सुननी रुपया एक अन्ना ना दो लेकिन सुभान अल्लाह जरूर दो। समझ आ रही है? अगला जुमला सुनना। और तेरे बाज जनाज़े दा तेरे बाज जनाज़े दा तेरे बाज जनाज़े दा बड़ा मसला बन
جانا کیویں مسئلہ بن جانا صفا بن کے کھلو گئے نے صفا بن کے کھلو گئے نے جنازہ تے پڑا جاوے صفا بن کے کھلو گئے نے یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا صفا بن کے کھلو گئے نے جنازہ تے پڑا جاوے میرے کملی والڑے آئے میرے مرن تے آ جاوے انتہائی عزت و تکریم دلائے غلامان مصطفیٰ عاشقان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دور و نزدیک تو آنے والے غیور مسلمان و سنی بھائیوں میرے اللہ رب العالمین دا کروڑا کرم ہے اس دا فضل ہے اس دی رحمت ہے اس دی برکتہ نے اس دی رحمتہ نے اج میں نے تھوانوں اس مالک خالق نے ایک پاکیزہ محفل پاک کے اکٹھے ہون دا موقع عطا فرمایا مبارکباد پیش کرنا ہاں میرے بہت ہی پیارے بھائی حضرت علامہ مولانا قاری محمد سرفراز احمد فیضی صاحب حاجی اسلم صاحب ڈاکٹر صاحب جتنے محبت والے بیٹھے نے شیخ برادران تشریف فرمانے جتنے بھی دوست بیٹھے نے اللہ تعالیٰ سب دانا قبول و منظور فرمائے دوستو میں ان تعریف کی کرا علامہ صاحب دی تھانوں پتہ ہی ہے ان علامہ صاحب کتنے تک پہنچ گئے نہیں سمجھ آ رہی میں نے لگتا ہے اگلی محبتہ نہیں رہیاں نہیں بولے حاجی صاحب میں بالکل میرا بھی تھوڑا جا تجربہ ہو گیا ہے کدی کدی میں بھی تقریراں تے چلا جانا پر میں نے پتا ہونا چاہیے سمجھ آ رہی ہے اللہ نے تھانوں ایک ہیرا عطا فرمایا یقیناً ساڈے اس علاقے دے اندر اور میں نہ عالم نہ فاضل انہاں دی محبتاں نے انہوں نے اتنے بٹھا دیتا ورنہ اسی اس قابل نہیں ہاں تسی سمجھتے ہو تھانوں پتہ ہی ہے میں کیویں دا بندہ سادہ جہا بندہ نہ مینوں تقریر دا ول ہے نہ مینوں عالم نہ میں فاضل ہاں یہ اللہ دا فضل ہے اسے عزت عطا فرمائیاں ورنہ اس قابل نہیں ہے خدا دی قسم یہ نہ آکھنا کوئی آپ دی عاجزی پہ بیان کردا ہے ایسا نہیں یہ تھوڑیاں محبتاں نے سرکار نے پردے عیباں دے پائے ہوئے نے ورنہ اسی اس قابل نہیں ہاں لیکن میں علامہ صاحب نے کہے بگائے ساڈی فون تے رابطہ ہوندا ہے نا میں انہوں نے کہنا علامہ صاحب تسی تھوڑی اس علاقے دی ضرورت ہے جڑا ساڈا اس علاقے دے اندر گند پھیلیا ہے نا وہ اسا ختم کرنا ہے سمجھ آ رہی ہے اگر بول نہیں سکتے چٹاکی دی زبان نہیں ہلا سکتے 2 کلو دا سر ہلا کے دس سمجھ آ بولو میرے آقا دے غلام اے ساڈے علاقے دے وچ اے جناب والا کن ٹوٹے نات خاں بڑے آوارہ ہو گئے نقیب آوارہ ہو کے خدا دی قسم میں مینوں ڈر لگدا ہے وجہ دوستاں کو بچنا میں نا اپنے آپ کو محفوظ رکھاں تاکہ انہاں آواریاں دے وچ میں گناہگار بھی نہ شامل ہو جائے میں خود آوارہ لیکن دسنا چاہنا لوگوں ایک اپنا معیار بناؤ اپنا ایک سٹیٹس بناؤ لوگ تھانوں محبت نہ سنن یہ نہ ہوئے کہ جناب اسی روزانہ چھاتے کھڑے ہو کے اعلان سنی آج کندہ فوت ہو گیا تو تے میں ختم تے پہنچی ہوا میں ناد پڑا ایسا نہیں ہونا چاہیے ماشاءاللہ علامہ صاحب دا اس حوالے نال بڑا خوبصورت ماشاءاللہ ویکھو نا بڑے پروگرام کراندے نے اور کدی فلیکس تے تسی کن ٹوٹے ناد خان نہ 2 نمبر نقیب نہ 2 نمبر خطیب کدی نہیں آؤ گے جیڑا بھی آئے گا وہی آئے گا جن دے دل وچ اہل بیت دا پیار ہے حضور دے صحابہ دا پیار ہے سمجھ آ رہی ہے بڑی اچھی گل ہے سمجھ آ رہی ہے اج فتنیاں دا دور ہے بھائی اپنے آپ کو بچاؤ فتنیاں دا دور ہے اپنے آپ کو بچاؤ میں اپنی گفتگو دا آغاز کراں قبلہ توجہ فرماؤ رب دا قرآن آندا ہے اب سب توجہ کرنا توجہ ہے میرے یار اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین یہ رب دا قرآن ہے لا ریب کتاب ہے جس کے اندر شک
نہیں ہے۔ قرآن آندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والےو اللہ تو ڈرو، وکونوا مع الصادقین، اور سچیاں دے نال۔ مینوں تھوڑے چہرے تے بالکل سارا دن تسی مارکیٹ وچ کام کردے ہو، تھوڑیاں دکاناں نے، اللہ تھوڑی دکاناں نوں اور باغ لاوے، سمجھ آ رہی ہے، لیکن چہرے تے مسکراہٹ لیاؤ۔ بالکل تسی تے تھکے بیٹھے ہو جویں اللہ دے بندے سارا دن تسی کئی چلائیے۔ ٹھیک ہے مزدوری کرنا بھی، جے رب نے فرمایا کاسبو حبیب اللہ، جڑا بندہ مزدوری کرتا ہے میرا دوست ہے، سمجھ آ رہی ہے۔ میں تھانوں دعا پہلے دتی ہے، یا اللہ انہاں دی دکاناں ہور کھلا، جڑا سبحان اللہ بولے، سمجھ آ رہی ہے، جڑا سبحان اللہ بولے، یا اللہ جڑا سبحان اللہ بولے کدی ان دی دکان وچوں چوری نہ ہو، مال وچ دگنا ترقیاں ہو جان، سمجھ آ رہی ہے۔ چاہے کوئی بھانڈے والا بیٹھا، چاہے کوئی ڈاکٹر بیٹھا، چاہے کوئی جنابے والا، جو بھی بیٹھا ہے، اللہ تعالیٰ سب دیا برکتاں عطا فرمائے۔ دوستو توجہ فرماؤ، رب دا قرآن ہے، قرآن آندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، اے ایمان والےو سچیاں دے نال ہو جاؤ۔ یا اللہ تو آنا ہے سچیاں دے نال ہو جاؤ، دسو تو صحیح وہ سچے کیڑے نے؟ نہیں بالکل تھوڑی توجہ نہیں ہے یار، بالکل علامہ صاحب مینوں تھوڑی معافی دینی ہے، میں صرف 20 منٹ بیان کرنا ہے بس۔ آیت دیکھ کے حکم دو نے، آیت دیکھ کے حکم دو نے، تسی بڑے نہیں پتہ مہینے دے مہینے بڑے بڑے مولوی سنتے ہو، اج اس کے بعد فقیر نو سنو، آیت دیکھ کے حاجی صاحب حکم دو کیویں نے؟ کئی مقامات ایسے نے جتھے رب اللہ رب العالمین دی آیت دیکھ کے حکم دو نے۔ مطلب پہلا مقام رب فرماندا ہے قرآن دے اندر وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، آیت دیکھ کے حکم دو نے۔ کس طرح رب اس ایک آیت وچ دو حکم فرما رہا ہے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، رب فرماندا ہے عبادت میری کرو، حسن سلوک ماں پیو دے نال کرو، سمجھ آ رہی؟ عبادت میری کرو، حسن سلوک ماں پیو دے نال کرو۔ توجہ فرمانا میرے آقا دے غلاموں، جملہ ضائع نہیں کرنا، میں گل نچوڑ کے لے آنا چاہنا ہاں۔ آیت دیکھ کے حکم دو نے، رب فرماندا عبادت میری کرو، وقار بھائی میرے ول ویکھو تسی، عبادت میری کرو، حسن سلوک ماں باپ دے نال کرو۔ رب فرماندا ہے اگر تساں عبادت میری کرتے رہے تے حسن سلوک ماں پیو دے نال نہ کیتا تے تھوڑی عبادت ضائع ہے۔ توجہ ہے نا؟ توجہ ہے، اے رب دا قرآن ہے بھائی۔ عبادت اگر میری کرو گے، ماں باپ دے نال حسن سلوک نہیں کرو گے، بھاویں ساری رات مصلے تے بیٹھا رہے، تیری عبادتاں قبول ہے نہیں، تیری عبادت قبول ہے نہیں، تیرے سجدے قبول نہیں، تیری تسبیحاں قبول نہیں۔ رب فرماندا ہے اگر تو سجدے تسبیحاں قرآن دی تلاوتاں قبول کرنیاں نے تے نال ماں پیو دا ادب بھی ضروری ہے، حسن سلوک بھی ضروری ہے، بولو تو صحیح ہے، حسن سلوک بھی ضروری ہے۔ دوسرا مقام رب فرماندا ہے اطیعوا اللہ و اطیعوا الرسول، توجہ ہے، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت میری کرو اور مصطفیٰ کی کرو۔ یا اللہ اگر تیری اطاعت کرتے ہیں نعوذ باللہ مصطفیٰ کی اطاعت نہیں کرتے، آئے دے کے حکم بولو تو صحیح آئے دے کے حکم دو۔ رب فرماندہ اطاعت میری کرو، مصطفیٰ کی بھی کرو۔ جس نے رب کی اطاعت کی مصطفیٰ کی نہ کی، رب فرماتا ہے اگر میرے یار دی نہیں کی تھی تو میری اطاعت کرنا بھی قبول ہے، قبول ہے، قبول ہے نہیں۔ سننا تیسرا مقام رب فرماندہ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ، نماز قائم کرو ڈاکٹر صاحب، نماز قائم کرو اور زکات دو۔ جیڑا بندہ نمازاں پڑھے تو زکات نہ دے، رب فرماندا ہے تیریاں نمازاں قبول ہے۔ بالکل تسی ڈلا بول دے ہو یار تیریاں نمازاں قبول ہے نہیں، تیریاں نمازاں قبول نہیں۔ ایک اور مقام رب العالمین نے فرمایا یا آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ، سمجھ آ رہی؟ رب فرماندا ہے اوے دنیا والو، اے ایمان والو، اللہ تو ڈرو اور وسیلہ تلاش کرو۔ اللہ اکبر۔ قاری صاحب خدا دی قسم ہے نہیں مزہ نہیں آ رہا، لوگ بالکل سست بیٹھے، سمجھ آ رہی؟ دوستو توجہ فرما، میں ممبر رسول دے بیٹھا، لالچ نہیں، میں پہلے عرض کی تھی روپیہ ایک ناراض نہیں ہونا، لیکن سبحان اللہ ناک سے میں ناراض ہو کے جا سکتا، سمجھ آ رہی؟
नाराज होगा। तवज्जो फरमाओ, रब दा कुरान आंदा या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह, ऐ ईमान वालियो अल्लाह तो डरो, अल्लाह तो डरो और वसीला तलाश करो। जेड़ा बंदा सिलेंडर चा के अल्लाह तो डरदा रहे तो वसीला तो आके मैं मुनकर हां। नहीं बोले, नहीं बोल आए हाय हाय। जेड़ा बंदा जनाबे वाला दिन रात आखे जी मैं तो जमात दे नाल जा रहा, तो मैं सिलेंडर भी जा रहा, तो बिस्तरे भी जा रहा, अल्लाह तू डरो, अल्लाह तू डरो। जनाबे वाला चौकों दे विच जाए, अल्लाह तू डरो, आओ मस्जिद नूं आबाद करो, आओ जनाबे वाला नमाज़ां पढ़ लो, सजदे कर लो, रब नूं राजी कर लो, रब नूं राजी कर लो, बस अल्लाह ही अल्लाह करो, बस अल्लाह ही अल्लाह करो, बस अल्लाह ही अल्लाह करो, बस अल्लाह ही अल्लाह, बस अल्लाह ही अल्लाह, बस अल्लाह ही अल्लाह, बस अल्लाह ही अल्लाह। तवज्जो फरमा मेरे आका दे गुलामो, रब फरमांदा है ओए दुनिया वालो, अगर अल्लाह तू डरे तो वसीला तलाश ना कीता, रब तू डरना थोड़ा कबूल है, रब तू डरना थोड़ा कबूल है, रब तू डरना थोड़ा कबूल है नहीं। आओ मैं कुरान पढ़ा, खल्के कायनात ने कुरान मजीद बुरहान रशीद के अंदर अरशाद फरमाया, बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह वकुनू मअस्सादिकीन। रब दा कुरान है, रब दा कुरान है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, ओ ईमान वालेओ अल्लाह तू डरो, सच्चियां दे नाल हो जाओ, सच्चियां दे नाल हो जाओ। सोना सच्चियां दे नाल होवांगे मकाम की मिलेगा, सोने पाकां दे नाल होवांगे मकाम की मिलेगा, इज्जतां की मिलणगियां, मकाम की मिलेगा। आओ मेरे आका दे गुलामो, सच्चे कौन ने? सच्चे ओ ने जिन्हां दे बारे रब फरमाया, अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून। अल्लाह दे जेड़े प्यारे ने, अल्लाह दे जेड़े प्यारे ने, उन्होंने ना ही कोई खौफ है ना ही परेशान है। अल्लाह दे प्यारे कौन है? आओ जनाबे वाला हजरत सैयदना अब्दुल कादिर जिलानी, कुतुबे सुबहानी, कंदीले नूरानी, शहबाज लामकानी, हसनी हुसैनी सैयद, तेरे मेरे पीर 11वीं वाली सरकार अलैहि रहमा, आप फरमांदे ने मैं रात नूं सुता वा, एक मरतबा रात नूं सोया वा है, ख्वाब दे अंदर नबी पाक तशरीफ लाए, ख्वाब दे अंदर मेरे आका तशरीफ लाए। कौन फरमा रहे ने? गौसे पाक फरमांदे ने मैं रात नूं सुता वा, खुदा दी कसम है नबी पाक मेरे ख्वाब दे अंदर तशरीफ लाए। मियां साहब फरमांदे ने ख्वाब दे विच, या अल्लाह जेड़ा सुभान अल्लाह बोले आज रात सवियत मदीने वाला आ जाए ते नाल गौसे पाक भी आ जान। ख्वाब दे विच मैनू मेरा माही मिलिया, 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 मिलिया। ख्वाब दे विच मैनू मेरा माही मिलिया, ते मैं गल विच पा लिया बावा, डरदी मारी अख भी ना खोला, किते फेरे विछड़े ना जा। आए हाय तवज्जो फरमाओ। ख्वाब दे विच मैनू मेरा माही मिलिया, माही मिलिया।
ملیا سونا ملیا میں گل وچ پا لیا بابا ڈردی ماری اکھ بھی نہ کھولا کوئی کتے پھیرے وچھڑے نہ جائے وائے آؤ میرے آقا دے غلامو نبی پاک نال پیار کرن والے ہو پیر عبدالقادر جیلانی فرماندے نے میں رات نو سویا ہے نبی پاک خواب دے اندر تشریف لائے میرے آقا نے فرمایا عبدالقادر تو بیان کیوں نہیں ہو کردا تو تقریر کیوں نہیں ہو کردا لوگوں نو واعظ و نصیحت کیوں نہیں ہو کردا اگلا جملہ تڑپا دین والا غوث پاک نے فرمایا سونا میں کدی تقریر نہیں کرتی میں اجمیاں لوگ عربی نے سنیا کیویں تقریر کرا دنیا والے ہو توجہ فرمانا غوث پاک نے منگتے ہو نبی پاک نے فرمایا عبدالقادر پریشان نہ ہو سونا کیوں نہ پریشان ہوا تسی فرماندے ہو بیان کریا کرو تقریر کریا کرو کدی بیان نہیں کیتا کدی تقریر نہیں کیتی میرے آقا نے فرمایا جملہ نہیں ضائع کرنا توجہ کرنا میرے آقا نے فرمایا ہے عبدالقادر تو منہ کھول تیرے منہ دے اندر نواب میں ڈالنا توجہ میرے آقا نے فرمایا تقریر کریا کر سونا نہیں کدی کیتی میرے آقا نے فرمایا زبان مبارک منہ کھول میرے پیر عبدالقادر جیلانی نے منہ کھولیا نبی پاک نے خواب دے اندر ایک مرتبہ بھی نواب ڈالیا دوسرا مرتبہ بھی ڈالیا تیسری مرتبہ عطا فرمایا چوتھی مرتبہ عطا فرمایا پنجویں مرتبہ عطا فرمایا چھویں مرتبہ عطا فرمایا سات مرتبہ نبیاں دے امام نے ابو بکر دے صدیق نے عمر دے پیارے نے عثمان دے جانی نے حیدر قرار دے پیارے نے حیدر قرار دے پیارے نے سات مرتبہ لوا مبارک غوث پاک دے منہ دے اندر ڈالیا آپ فرماندے نے جدو نبی پاک گئے تھوڑی دیر تو پاک خواب دے اندر مولا علی مشکل کشا حاضر ہوئے مولا علی پاک فرماندے نے عبدالقادر تو بیان کریا کر آپ فرماندے نے کرم ہو گیا نبی پاک خواب دے اندر آئے میرے آقا نے نواب مبارک سات مرتبہ میرے منہ دے اندر ڈالے آئے میرے آقا دے پیارے غلام علی پاک نے فرمایا عبدالقادر پہلے نبی آیا ہے ہونے علی آیا ہے اگر نبی عطا فرما گئے نے ہونے علی بھی عطا فرمان آیا ہے اور علی عطا فرمانا ہے علی عطا فرمانا ہے آپ فرمانے نے خیر ہوگی کرم ہو گیا علی پاک نے فرمایا منہ کھول پیر عبدالقادر جیلانی نے منہ کھولیا آج جس گلاس کے اسیاں نے نانا اس گلاس وچ پیر پانی صرف پیر بھی نہیں کردا دوجا ہاتھ نہیں لانا یہ گل آئی ہے غلط عقیدت کی جا رہے ہو اس کا احترام کرو جڑا صحیح العقیدہ ہے گھوڑے نے چاون والا پیر نہیں کتیاں کی لڑائی کراؤن والا پیر نہیں خدا دی آپ دا ایک بڑا خوبصورت فرمان سی آپ فرما گئے لوگوں پیر دا پتر پیر نہیں ہوندا سمجھ آ رہی ہے پیر دا پتر پیر نہیں لوکی دکانداریاں چلا کے بیٹھے نہیں ہیں میں ایک کلپ سن رہا تھا آپ نے فرمایا میں کوئی وابی نہیں ابھی سمجھ لینا قاری صاحب وابی ہو سمجھ آ رہی توجہ فرماؤ آپ نے فرمایا کہ ہے میرے گوڈے نو پیڑ ہے پیر صاحب نے فرمایا انہاں تو وڈی کوئی ہستی ہو سکتی پیر نصیر الدین نصیر صاحب نے فرمایا میرے گوڈے نو پیڑ ہے لے آؤ کوئی اللہ دا ولی میرے ٹھوک مارے صحیح کر چھڈے صحیح ہوئی نہیں رہی اہل سنت جڑی ہے نا لکیر دے فقیر ہے لکیر دے فقیر نہ بنو اپنے عقیدے دی حفاظت
سمجھ آ رہی ہے؟ ایویں گڈیاں چکی جا رہے ہو، چٹی جا رہے ہو، دھوڑ چٹی جا رہے ہو، پتہ نہیں انہوں ماں بھی چٹیا یا نہیں چٹیا. اگر چومن دا زیادہ شوق ہے تو ماں دے پیروں نو چوم، چومن دا زیادہ شوق ہے تو مسجد دے دروازیاں نو چوم، قرآن نو چوم. سمجھ آ رہی ہے نا؟ وہ بہ جاؤ چھڑ دو، انہاں دے پیچھے ہٹ جاؤ یار. اساں انہاں پیراں نو پھر چڑھا چھڑیا نہیں. جڑا نمازی نہیں، اعلیٰ حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ، اعلیٰ حضرت نے فرمایا وہ پیر نہیں ہو سکتا جڑا عالم دین نہیں. ہاں جی، اج جنابے والا پیر کامل سی، انہوں دا مزار بن گیا تو جڑی پیچھوں انہوں دی اولاد آ رہی ہے ایویں گڈیاں چکی جا رہے ہیں، ایویں شرینیاں جنابے والا ہضم کیتی جاندے نے. کوئی پتہ نہیں پاک ہونے دا طریقے دے بھی پتہ ہے یا نہیں پتہ. سانوں پتہ ہے جی فلانی پیڑھی دا آ رہا ہے جی پیر ہے سید، انہاں نوں جگہ دو، انہاں نوں ایتھے دیو. پھر ساڈی کم عقلی ویکھو، اسی انہاں پیراں دے سامنے اپنی عزتاں نوں سامنے بھیجنے آ جی پیار دیو، انہاں نوں دم کرو. شریعت نے اس چیز تو منع فرمایا. سمجھ آ رہی ہو؟ پیر نہیں جڑا عورتاں نوں اپنے گوڑیاں دے نال بٹھائے. سمجھ آ رہی؟ جی ہاں بالکل میرے آقا دے غلاموں، اس چیز تے غور کرو، اس چیز تے فکر کرو. اسی اپنے عقیدے دی حفاظت کرنی، اپنے آپ نوں بچانا ہے. اسی سننی آنا سن ہو کے بہنا نہیں ہے، بلکہ تھوڑا جہا جاگنا ہے، تھوڑا جہا عمل بھی کرنا. توجہ ہے؟ اپنی گل کتے کھڑی سی قاری صاحب تو بدام لب جاندے انشاءاللہ اگلی باری میں لے کے آواں. توجہ فرماؤ. علی پاک خواب دے اندر آئے. علی پاک نے فرمایا اگر نبی پاک عطا فرما گئے تو اب میں بھی آپ کو عطا فرماتا ہوں. توجہ کر. علی پاک نے فرمایا عبد القادر اپنا زبان نکالے. میرے پیر پیاری والی سرکار نے اپنا منہ کھولا. پیر علی نے ایک مرتبہ لباب ڈالا. نبی پاک نے کتنی مرتبہ ڈالیا سی؟ 7 مرتبہ. کتنی باری؟ 7 مرتبہ. علی پاک نے فرمایا سونا زبان نکالی، منہ کھولا. علی پاک نے ایک مرتبہ ڈالا، 2 مرتبہ، 3 مرتبہ، 4 مرتبہ، 5 مرتبہ، 6 مرتبہ. اے جملہ بڑا کمال کا. سمجھ آ رہی ہے؟ آپ نے فرمایا یا علی مشکل کشا علی. نبی پاک نے 7 مرتبہ عطا فرمایا ہے، آپ 6 مرتبہ 7 مرتبہ عطا نہیں فرمائیں گے. پوچھو اج انہاں دے کول جڑے آندے نے مولا علی دی شان زیادہ ہے، مولا علی دی نبی پاک دی شان زیادہ ہے. سننا عقیدہ واضح ہو رہے ہیں. آپ نے فرمایا، علی پاک نے جواب دیتا عبد القادر او تے نبی پاک سی، او تے امام الانبیاء سی، جیڑا 7 مرتبہ عطا فرما گئے نے علی نبی دا مقابلہ نہیں کر سکتا. ہے او تا نبی پاک سی، علی نبی دا مقابلہ کر سکتا ہے؟ نہیں کر سکتا. ہاں بھائی جیڑا ایتھے اس پاک فرماندے نے جدوں میں بیزار ہویا نا خدا دی قسم ہے میرے منہ دے وچوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لباب مبارک دا خوشبو بھی آ رہا سی، ذائقہ بھی آ رہا سی، علی پاک دے بھی ذائقہ آ رہا سی. پھر جدو غوث پاک علیہ رحمہ جدو بیان کرتے سی نا، ادو نہ کوئی ساؤنڈ ہوندے سی نہ کوئی سپیکر ہوندے سی. ہزاراں دا مجمع، 70,000 دا مجمع. غوث پاک جدو گفتگو فرماندے جس طرح پہلے بندے نو سمجھ آندی سی، جڑا بندہ آخری جتیاں دے بیٹھا ہوندا سی اونوں بھی اوویں سمجھ آ رہی ہوندی. اے مقام ہے میرے پیر عبد القادر جیلانی قطب سبحانی علیہ رحمہ. اے مقام ہے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا. آؤ میرے آقا دے غلاموں سی آنے 11ویں پکانی سوکھی ہے تے 11ویں کھانی سوکھی ہے. غوث پاک کا فرمان سنے حضور عبد القادر جیلانی قطب سبحانی قندیل نورانی شہباز لا مکانی. آپ نے فرمایا وہ میرا مرید نہیں ہو سکتا جو 5 وقت کا نمازی نہ ہو، وہ میرا مرید نہیں ہو سکتا جو 5 وقت کا نمازی نہ ہو. میرے پیر عبد القادر جیلانی نے فرمایا لوگوں سن لو لوگوں سن لو، جو بندہ بے نمازی ہے اس کا کوئی حق نہیں مسلمانوں کے قبرستان میں اس بندے کو دفن کیا جائے، اس کو دفن کیا جائے، اس کو دفن کیا جائے. نماز پڑھنا فرض ہے، 11ویں والی کھیر پکانا مستحب عمل ہے، نہ پکائیں گے گناہ گار نہیں ہوں گے. لوگوں آج ٹائم ہے، آج وقت ہے، آج ویلا ہے. جو غوث پاک کی 11ویں پکاتے ہیں، 11ویں پکانے سے پہلے یہ بھی سوچیں کہ غوث پاک نے ہمیں تعلیم کیا دی ہے، غوث پاک نے ہمیں سبق کیا دیا ہے. غوث پاک علیہ رحمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے 40 سال کتنا
हाजी साहब अज जेड़ा बंदा एक बारी मदीने चला जाए ना दी टोर ही और हो जाती आंदा जी मैनू हाजी आखो हाँ जी जेड़ा बंदा ना रह लवे ना मैनू तो हाजी नहीं पिया हकीकत बयान कर गल समझाना चाहता जेड़ा बंदा 5 वक्त की नमाज पढ़ ले ना परहेजगार हो गया इबादत गुजार हो गया हाँ मेरे तो भी दूर हट के रहो मैं साफ बंदा पकीज़ा बंदा तवज्जो जेड़ा बंदा एक रोज़ा रख लवे पूरी बिलादरी च दसदा है आज मैं रोज़ा रखे जेड़े नहीं रखते वो तो बोलो ना जेड़े नहीं दसते वो तो बोलो ना कि सारे ही दसते हो तवज्जो फरमाओ मेरे आका दे गुलाम मेरे गौसे पाक अलैहि रहमा 40 साल कितना 40 साल इशा दे वुज़ू दे नाल फजर दी नमाज पढ़ी है सोनो फिर एसी दे विच बैठे रहंदे होने 40 साल एसी दे कमरे च बैठे रहने भी वुज़ू ना ही टुटे नहीं ये अल्लाह वाले सी समझ आ रही है ये कौन सी ये अल्लाह वाले सी अज असीं आने अल्लाह वाला लभना होवे ते कोई कड़ियाण वाला बनाओ अल्लाह वाला लभना होवे ते कोई कुत्ते लड़ावन वाला लभ लो अल्लाह वाला लभना होवे कोई कबड्डियां दे मैच कराउण वाला लभ लो अल्लाह वाला लभना होवे कोई क्रिकेट दे मैच कराउण वाला लभ लो अल्लाह वाला लभना होवे जनाबे वाला जेड़ा रन्नां दे दरमियान च बैठा है ओनू लभ लो ना ना मुस्तफा दा दीन है दीन नहीं मुस्तफा दा दीन बड़ा खूबसूरत दीन है मेरे आका दा दीन बड़ा खूबसूरत दीन है जिन्हां ने रब नू राजी कीता जेड़े रब दे नक्शे कदम ते चलने उन्हां नू अल्लाह ने मकाम की अता फरमाया निगाह है वली में भाईजान हाथ चुक लो निगाह है वली में वो तासीर देखी निगाह वली में वो तासीर देखी बदलती हजारों की तकदीर देखी निगाह वली में वो तासीर देखी आओ सुनना अल्लाह दे कामिल वली कौन ने तवज्जो फरमाना मेरे वाल मैं छोड़ रहा अल्लाह दे कामिल वली कौन ने हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु हजरत बायजीद बुस्तामी ने किबला लमा साहब आप दी तवज्जो दा तलबगार कौन अल्लाह दे कामिल वली होंदे ने हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु सुन वाले तेरा सुन बड़ा सोहना है इको थोड़ी जी कम कर इन्हों समझ आए शोर थोड़ा हो तवज्जो करना थोड़ी जी आवाज भी खोल दे कौन हजरत बायजीद बुस्तामी ठीक है आवाज खोल हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु मैं दसना चाहना वा अल्लाह दे कामिल वली कौन होंदे ने अल्लाह दे वलियों ने जिन्हां नू वेखिया खुदा याद आए या खुदा दा मुस्तफा याद आए हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु आपने जिस जगह ते मुसल्ला बिछाया जिस जगह ते खैमा लगाया लोगों ने क्या सोना इस मुहल्ले दे अंदर एक औरत बदकार रहंदी है गलत काम करदी है लोगों दे नाल गुनाह करदी है गुनाह दे विच लोग उहदे नाल मुबतला होंदे ने हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु आपने फरमाया मुरीदो मैनू उस माई दे बूहे ते लेके जाओ मैनू उस दे बूहे ते लेके जाओ मुरीदा ने क्या सोना लोग की सोचणगे अज पीर भी बदकार औरत दे बूहे ते चला गया सोना जहान ताने मारेगा सोना ना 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 जाओ इंदे विच इज्जत पल चाल मुहम्मद दे रहन वाले हो कुर्बो जवार विच आउण वाले हो मेरे आका दे प्यारे गुलामो हजूर दी मुहब्बत लेके आउण वाले हो पीर साहब ने फरमाया मुरीदो मैं थानू हुक्म देना वा बदकार औरत दा एड्रेस दसो किथे रहंदी है मुरीदा ने कहा सोने फलां गली दे अंदर हजरत बायजीद बुस्तामी रदी अल्लाह तआला अन्हु आप बदकार औरत दे दरवाजे ते जाके मुसल्ला बिछा के बैठ गए सुबह तो लेके शाम तक बैठे रहे सुबह तो लेके शाम तक बैठे रहे
نے بدکار عورت کہندی ہے اج گھر دے وچ آਉਣ والا بندہ کو نہیں آیا اج کوئی بندہ نہیں آیا جن دے نال میں بدکاری کرا پریشان ہو گئی حیران ہو گئی خیر تو ہوے بدکار عورت مکان دی چھت تے چڑھ کے ویندی ہے ویکھاں تے صحیح بازار دے اندر کی ہویا اج کوئی بندہ گھر دے اندر کیوں نہیں آیا آپ کہندی ہے میں چھت تے چڑھی واں چھت تے چڑھ کے ویکھیا میرے گھر دے سامنے ایک سونی صورت والا بابا بیٹھا ہے بابا بیٹھا ہے بابا بیٹھا ہے میں جلدی دے نال دروازے دی کنڈی کھولنی بابا جی کیویں آئے ہو ایتھے جڑا بھی آیا بدکاری کردا ہے بابا جی نے فرمایا با یزید بستامی نے فرمایا عورت کنے پیسے لینی ہے کنا جناب والا مال لینی ہے درہم لینی ہے عورت کہنے لگی اتنے پیسے لواں گی اتنا درہم لواں گی با یزید بستامی نے فرمایا جویں میں کواں گا اویں کریں گی بدکار عورت کہندی ہے جی ہاں جویں تھوڑی مرضی ہوئے گی میں اویں کراں گی پیسے دے دیتے گئے درہم دے دیتے گئے پیسے دے دیتے گئے عورت کہنے لگی بابا جی آؤ میں بیٹھی ہاں جو مرضی کرنا ہے کر لو با یزید بستامی نے فرمایا اے بدکار عورت سن لے میں تیرے قریب بعد وچ جاواں گا پہلے غسل کر کے آ پہلے غسل کر کے آ پہلے غسل کر کے آ تیرے قریب بعد وچ جانا ہے پہلے غسل کر کے آ بدکار عورت نے غسل کیتا کہندی ہے بابا جی ہن قریب آؤ میں تو دوبارہ غسل کر لیا دوبارہ پاک ہو گئی با یزید بستامی نے فرمایا انج میں قریب نہیں آنا پہلے رب دی بارگاہ وچ مصلی بچھائے تھوڑی جی کو دیں پہلے رب دی بارگاہ وچ مصلی بچھائے پھر قریب آواں گا میرے آقا دے غلاموں بدکار عورت نے مصلی بچھایا جویں بدکار عورت سر سجدے دے اندر رکھیا با یزید بستامی دیا چیخاں نکل گئیاں اوے دنیا والےو پیر منو تو پھر انج دا منو پیر دی تلاش ہوئے تو پھر انج دی ہوئے ولی کامل ڈھونڈنا چاہو پھر انج دا لمبیے پیر جی نے فرمایا پہلے مصلی بچھا با یزید بستامی نے کیا مصلی بچھا نماز پڑھ عورت سجدے دے اندر گئی با یزید بستامی دیاں چیخاں نکل گئیاں آپ نے فرمایا سونا اے نیلی چھت دیا مالکا میرا کم سی اینو تیری بارگاہ سجدے تے لے کے آنا ہے سونیا سجدے تے لے آنا میرا کم ہے دے دل نو پھیر دینا تیرا کم ہے آئے سرفراز بھئی 4-5 بندے نہیں بول رہے میں جدوں دا آیا نہیں بول رہے میں نے انہوں نے کپڑیاں نے بھی پتہ لگ گیا نام نہ نہیں پتا ورنہ میں نام بھی ضرور لیندہ وہ شانیہ بول سبحان اللہ تو میں نے دمی اتھے روک لینا قاری صاحب تو اسی تقریر تے چون کیتی ہے پر ہونی سبحان اللہ بول لے تو سمجھ آ رہی ہاں بولو سبحان اللہ محبت نال کامل ولی ہوئے تو پھر انجدہ ہوئے سمجھ آ رہی اوے اللہ دے بندے ہو اللہ دے بندے ہو ہاں میں پہلے بھی عرض کیتی ہے مرشد ہو ہے جن ویکھیے تے دل کر رہے بندہ ویندا ہی رہے اللہ اکبر آپ نے فرمایا سونا تیری بارگاہ چ لیانا میرا کام سی ان دے دل نو بدل دینا تے پھر کتاباں دے اندر آیا ہے عورت بدکار سی پر جدو با یزید بستامی دی نظر ہوئی نا ان دے واسطے دعا با یزید بستامی نے منگی اللہ تعالیٰ نے اس بدکار عورت نو بھی ولی کامل بنا چھوڑے آئے نگاہ ولی میں نہ پڑھو نہ پڑھو نہ پڑھو یا اللہ جڑا نہ پڑھے اج ہی گنگا ہو جائے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی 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 نگاہ ولی میں
وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. اللہ دے ولی دی شان سرفراز بھائی سننا توجہ نہ ہونا توجہ فرمانا. کچھ دوست ہوندے نے جڑے دوروں ویکھیے تے بڑے سوہنے لگدے سمجھ آ رہی ہے دوروں ویکھیے تے بڑے سوہنے لگدے نے دل کردا یار ان دے نال نا اے سوشل میڈیا دا دور ایک فوٹو نہ چھک لئیے جدوں دوروں ویکھیے نا بڑے سوہنے لگدے نے یار دل کردا ان دے نال گلاں کریے بندہ بڑا چنگا ہے ان دے نال پیار محبت بنیے پر قدرتی طور تے جدوں بندہ اس بندے دے آمنے سامنے لگ جاندا ہے نا پہلے دل ہوندا ہے دوروں جدوں ویکھنے آنا بڑا چنگا لگدا ہے. ڈاکٹر صاحب جدوں پھر بندہ نیڑے آ جاندا ہے وہ آندا یار میں تو بھول گیا ہے کوئی اور شکل نہیں سمجھ آ رہی ہے. ناراض نہ بھولنا نہیں بندہ وہ ہے جی دوروں ویکھن ہو رہے جدوں نیڑے آنا آکھنا یار وہ دور سونا لگدا ہے تے کچھ ہے کیویں ایک دور سی جدوں عورتاں کریماں لاندیاں سی ہن او ویلا آ گیا ہن بندے بھی کریماں ٹھوئے سمجھ آ رہی اے امان اللہ بھائی نو زیادہ پتہ ہے دا کام ہی کریماں دا ہے سمجھ آ رہی اے حمام جڑے جناب نویں نوجوان کوئی فیشل پیا کرواندا ہے تے کوئی کی کروائی جا رہا ہے توجہ فرما جدوں جناب والا دوروں ویکھدے نے بڑا سوہنا لگدا نیڑے آندا یار دوروں ہی سوہنا لگدا ہے وہ پنجابی دی مثال ہے ڈھول دوروں ہی سوہنے بجدے لگدے نے سمجھ آ رہی ہے توجہ فرماؤ نگاہ ولی تے بغل تے آنی ہے علامہ صاحب توجہ فرمانا ہائے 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 کوئی بندے ایسے نے دوروں سوہنے لگدے نے نیڑے آئیے تے اندر بھول گیا ہے بندہ تے کھج نکلیا لیکن ایک ذات ایسی ہے جن دوروں بھی ویکھو تے سونا نیڑوں بھی ویکھو تے سونا ایک ذات ایسی ہے خدا دی عزت دی قسم جنہاں نے دور تو ویکھیا ان دے بھی قول میرے کول ہیں جنہاں نے نیڑے تو ویکھیا انہاں دے بھی قول میرے کول ہیں جنہاں نے دور تو ویکھیا ہن میں نگاہ ولی دی گل کرنی علامہ صاحب جنہاں نے دور تو ویکھیا ڈاکٹر صاحب توجہ کرنا جنہاں نے دور تو ویکھیا جنہوں نے دور سے دیکھا انہوں نے قلم اٹھائی کہا بلغ العلا بکمال ہی یہ دور کی نظر کا کمال ہے بلغ العلا بکمال ہی کشف الدجا بجمال ہی حسنت جمیع قصال ہی صلو علیہ وآلہ یہ دور دی کمال یہ دور دی نظر کا کمال ہے سننا جدو میرے گولڑے دے تاجدار نے قلم اٹھایا سمجھ آ رہی جدو گولڑے دے تاجدار نے قلم اٹھایا دور دا نقشہ پیش کیتا آپ فرماندے نے مکھ چند بدن میں چھڑ رہا آخری شعر ہے مکھ چند بدن شائے شانیے متھے چمکی لاٹ نورانی کالی زلف تے آنکھ کالی زلف تے آنکھ مستانی